کہ جدو بھی محبت کرنی ہے کسی دی ذات تو نہیں ویکھنا، جدو بھی محبت کرنی ہے کسی دے مال و دولت تو نہیں ویکھنا، جاؤ مرتبے تو نہیں دیکھنا، پیچھا بیک گراؤنڈ تو نہیں ویکھنا۔ محبت کرنی ہے تے حضور دی وجہ تو محبت کرنی ہے۔ تے جدو حضور دی وجہ تو محبت کیتی جاسی تے پھر نہ تا صحابہ دے نہ لون تے اونوں زبان دی گندی ہو سی، صحابہ دا نہ لون لگے او دا چہرہ کوڑا نہ ہو سی، تے اسی طرح اہل بیت دا اگر ذکر کرسی تے وہ بھی محبت نال کرسی۔ اے عقیدہ اور یہ نظریہ اہل سنت کا ہونا چاہیے۔ ہن سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی اہل بیت، کیونکہ حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا انا تارکن فیکم ثقلین، فرمایا کہ میں تواڈے وچ دو چیزاں ایسی ہیں کہ جنیاں چھوڑ کے جاندا پیاں تے جنہاں نو اگر تسا تھام لیسو، مضبوطی نال تھام لیسو تے قیامت تک تسا گمراہ نہیں ہو سکدے۔ پہلی کتاب اللہ، رب دی کتاب نو مضبوطی نال تھامنا ہے، اور دوسری میری اہل بیت۔ ہن اگر قرآن ویکھیا جاوے تو قرآن فرماندا ہے کہ رضی اللہ عنہم ورضوا عنہ، رب انہاں نال راضی ہویا اور رب دا راضی ہو گئے، سارے دے نال رب ذوالجلال نے بھلائی دا ارادہ کیتا ہے۔ تے حضور دی اہل بیت نو اگر ویکھو تے حضور دی اہل بیت بھی صحابہ دی شان بیان کر دیاں، اور حضور دی اہل بیت نے صحابہ دی کتنی شان بیان کیتی ہے کہ ایک موقع دے اوتے حضرت امام زین العابدین کو کچھ لوگ آئے اور آ کے حضرت ابوبکر صدیق دے بارے، حضرت فاروق اعظم دے بارے کچھ نہ بکواس کرن لگ گئے اور کوئی گلاں کرن لگ گئے۔ تے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ سن دے رہے، اور سنن تو بعد اے ہن ساڈے واسطے بھی نظریہ ہے اور ساڈے واسطے لاہ عمل ہے کہ جدو کوئی اس طرح کام کرے اور آ کے شان صحابہ دے وچ بھونکے یا پھر اہل بیت دی شان دے بارے کوئی بھی بک بک کرے تے سانو کے عمل اختیار کرنا چاہیے اور کیڑا عمل اختیار کرنا چاہیے تے او اساں وکسیں کہ حضور دی اہل بیت نے کی کیتا۔ حضور دی اہل بیت دے وچوں حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں دے سامنے آیت مبارکہ پڑھی، فرمایا کہ رب نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اولئک هم الصادقون۔ فرمایا کہ کیا تسا مہاجرین دے وچ ہو جنہاں دے بارے رب نے ارشاد فرمایا ہے کہ جے انہاں لوگاں نے گھراں نو چھڈیا، اپنے مالاں نو چھڈ دیتا، اپنے کنبیاں نو چھڈیا، تے فرمایا کہ رب دی راہ وچ نکلے اولئک هم الصادقون، او لوگ سچے ہیں، انہاں دی سچائی دے وچ کوئی کمی کوئی نہیں اور او دے وچ شک نہیں کیتا جا سکدا۔ اور پھر دوسری جدو پوچھیا تسا انہاں وچ ہو، تسا مہاجرین وچ ہو، تو انہوں نے آکھیا کہ اسا مہاجرین دے وچ نہیں۔ آپ نے پھر دوسری آیت پڑھی، آپ نے فرمایا کہ والذین تبوؤا الدار والایمان، پوری آیت پڑھی کہ جڑے لوگ انصار بنے انہاں صحابہ نو اگا ویکھیا اور انہوں نے صحابہ دی اگو میزبانی کیتی اور انہوں نے اپنایا اور انہوں نے مال و جائیداد دے وچ، مال و اسباب دے وچ شریک ٹھہرایا اور حضور علیہ السلام دے میزبان بنے۔ اولئک هم المفلحون، فرمایا کہ وہ لوگ فلاح پاون والے، پہلے سچے لوگ ہیں مہاجرین، دوسرے فلاح پاون والے۔ فرمایا کہ تسا مہاجرین دے وچ ہو، انہوں نے کہا نہیں۔ انصار دے وچ ہو، نہیں۔ فرمایا کہ پھر تیسری آیت میں پڑھدا پیا تے میں سیدھا دعویٰ کردا کہ تسا تیسری جماعت چ کوئی نہیں ہو۔ اور تیسری جماعت انہاں دے بارے رب ذوالجلال نے فرمایا کہ والذین جاءوا من بعدہم یقولون ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا۔ فرمایا کہ رب ذوالجلال نے فرمایا کہ ایک جماعت انصار دی، ایک جماعت مہاجرین دی، اور میں تواڈے کول پوچھیا تسا دوواں چ کوئی نہیں، اور فرمایا کہ ہن میں آکھدا کہ تسا تیسری جماعت چ کوئی نہیں ہو۔ تیسری جماعت کیڑی ہے؟ صحابہ کرام گزر گئے، مہاجرین بھی گئے، انصار بھی گزر گئے۔ فرمایا کہ قیامت تک جڑے لوگاں نے آمنا ہے نا انہاں دا کم کیا ہوسی، او اے آکھسیں ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان، اے رب ذوالجلال ساڈے گناہ معاف فرما، ساڈے تو پہلے جڑے گزر گئے انہاں دے بھی گناہ معاف فرما، تے انہاں دے بارے ساڈے دلاں دے وچ کوئی بھی کجی نہ ہوے، ساڈے دلاں دے وچ کوئی بھی کینہ نہ ہوے۔ آپ نے فرمایا کہ اتنے آ کے تسا صحابہ دے بارے بکواس کردے پیو، حضرت صدیق اکبر دے بارے، حضرت فاروق اعظم دے بارے۔ فرمایا کہ میری مجلس سے نکل جاؤ جنہاں دے بارے رب نے فرمایا ہے کہ وہ فلاح پاون والے، وہ سچے لوگ ہیں، وہ کامیاب لوگ ہیں، انہاں دے بارے جڑا بکواس کردا ہے تے اے تیسری آیت دے تحت وہ بندہ نہیں آ سکدا۔ لہذا مسلماناں دیاں حضور علیہ السلام تو بعد قیامت تک تین کیٹاگریاں، ایک وہ کہ جڑے مہاجرین ہیں، ایک وہ کہ جڑے انصار ہیں، اور تیسری کیٹاگری قیامت تک ہے
انہاں دا کم کی ہے وہ کسے دے بھی بارے گندا عقیدہ نہیں رکھ دے, کسے دے بھی بارے بکواس نہیں کر دے, حضور دے صحابہ ہون یا حضور دی اہل بیت ہوئے, اس وحید سیدی اعلی حضرت رحمت اللہ علیہ دے تعلیمات ویکھیاں جاون یا پھر عقیدہ اہل سنت دوں کسے پاسے بھی ویکھیا جاوے, قرآن دے بھی عین مطابق ہے, حضور دے فرمان دے بھی عین مطابق ہے. لہذا عقیدہ اہل سنت اے سانو سمجھنا پوسی کہ جدو شان صحابہ بیان کرنی ہے تے اہل بیت دی شان نو ڈیگریڈ نہیں کرنا, صحابہ دی شان بیان کرنی ہے تے اہل بیت دے نال بغض ظاہر نہیں کرنا, انہاں دے بارے بکواس نہ کیتی جاوے. اور جدو اہل بیت دی محبت اور حضور دی اہل بیت دے نال شان اور انہاں دی شان نو بیان کیتا جاوے, انہاں دے مقام و مرتبہ نو بیان کیتا جاوے تے صحابہ دے بارے بھی کدی کوئی گل نہ کیتی جاوے, بلکہ ساریاں نال محبت کیتی جاوے. اور ساریاں نال محبت صرف اور صرف دا معیار ایک ہے, حضور دی محبت. جڑا حضور نال محبت کردا ہے حضور دی ہر نسبت نال محبت کردا ہے. دعا ہے کہ رب ذو الجلال سانو ساریاں نو شرعی محبت کرن